صلواتك عليك وعلى آباء الطاهرين وأولاد المصومين في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طولا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا رب محمد وآل محمد صلى على محمد وآل محمد واجل فرج آل محمد صلوات بابا دے بلند اپنے پاک وارث دی آمد و سلامتی واسطے صلوات سارے اچھے آواز شہنشاہ امام زمانہ دی آمد و سلامتی واسطے پھر بھی صلوات اچھے آواز ذات دی صحت و سلامتی واسطے صلوات اللہ ہر مجلس وچ فرض سمجھ کے ہک ہی دعا کیتی ہے او وس پویں جنہاں دے وسن دا حق ہا اللہ پاوے جلدی تو پہلے پاک بھرا کو سہرا پاوے جرا غازی خان والے او جی میں مدینے جھک بھین سکھ دی ہے نا تے سر کے آدھی ہے کڑا ولسیں کی میں توڑے مالک دے گھاری بھینی سر کے آدھی ہے شلا کڑا ولسو سیرے پاویں ہا این گھر کو اوہیں تانگ ہے اللہ پاویں جلدی تو پہلے ہی پاک گھر دی تانگ موکے جوان سیرے پاویں نکھڑی بھین بھرا دے پلو مدے شادہ دے ہیں اسگر دی پاک اما چھانت باویں مسافران عراق تے شام وطنہ تے والا ہوئن شام دیاں خاکاں زائل ہوئن میرے بابی انہیں یادیں ہوئن او زنگ علود جندرے لہن اللہ بھویں جلدی تو پہلے میرے پاک وارث کو پاک بچڑے آ ملیں او جوان سیرے پاون جنہاں دے واسطے پروردگار نے سیرے بنائے ہیں او شہزادہ جھولا مانے جندہ صدقہ نبی جھولے مان گئے ہیں اللہ بھاویں جلدی تو پہلے عبدی بہار ہوئے میں تو آپ کو ایک دعا سنوینا چاہ اپنے والد دی لکھی ہوئی شہنشاہ دی دعا تو ساں سلین دے وے اساں سلین دے اشجار جھک کے ٹہنیاں ہتھ ہلا کے سلین دے لیکن وہ پاک گھرانہ ودکی میں سلین دے لیکن بیا انہاں دی کون کون انتظار چھے کہ جدی وڈی ہستی ہے کی میں سڈینیاں او آدھے ہوندیاں آکھے نمبیا کل سر چکا کڈن اسے سین دا محلقا بسم اللہ کرم کس جاگ بیٹھا ہوئے تھا بسم اللہ کرم آکھے نمبیا کل سر چکا کڈن اسے سین دا محلقا تو ہی گھر دی بہار ہیں اطلاع علاج درداں دی ہیں دوا لکھ باغ بن جا صدو کراں تے سنگھار جتنا ہے خلد دا دکھائے سے لکھا کہ جلی ہستی ہے تیری ذات این تو بلند ہے تیرا منتظر جو ہے کبرے ہاں نعرہ سنواؤ چا شہن شاہدہ دسم نبی کی میں سلینن خود پروردگار انتظار اچھ بیٹھیں توجہ میرے پاس سے کرائے دیکھا کل شام دیاں تھکیاں ہویاں ڈالیاں میرے پاک آقا کو کیویں سلیندیاں باپے انہی پڑھ دے ہوندیاں ناوے کوک ملکہ شام دی تو کریم ہے میرے دکھ وجا بسم اللہ کرم میرے سامنے میار اللہ مجمع بیٹھے یقیناً میرے مرشد پاک دی محنت والے لوگ بیٹھے ہوئے تھے تو سنا سمجھو تو کون سمجھے
आवे कूक मलका शाम दी तू करीम है मेरे दुख बजा मैं कुवेले अमन दे याद हिन हिक गाजी वीर द पहरा सैन फरमेंदन मैं को भुलदा दे वीर वक्त आखरी लथ जीन तू वारिस करबला बीबी आदि देख तो सही की में बै संगे हाउ जीन ते जंद वाल वाल रुझ गया जैंदी जंग भेणी ने आ दिठी जेको जोर बाबे दहा दिया जेको त्राए जहां दी प्यास हई ओत खाक पाक ते सम गया जद मैं सही बाबे दे पहली दफा लफ्ज दिठन पता नहीं बादशाह क्यों देर करें दे पैन हुण भी मलका शाम रो के अपने पाक बचरे को आदन तेरी मसले हद को जो दे रहे सारे जख्मी वीर द मुल तपा बिस्मिल्लाह करा बैठी धुपते अमड़ी सगीर धी जैंदा खाली पींगा हिवी गवाह भी अदें देख तो सही कित्थ मैं नुखी दी मजार है जरा बहरों शाम दे दीद अल्लाह भावे जल्दी तो पहले कुल शाम दिया सैनी को वतना ते घिन आवे मेरे मालिक दी मेहनत सजाई होवे आज जैंदी दुआ है जंदे बारे मेरे पाक मालिक फरमाया मेरे मन ता मुरादा अल्लाह पाक बचड़ा अल्लाह भावे जल्दी तो पहले आके सेरा पावे इन दुआएं दी कबूलियत वास्ते सलवात पढ़ो मैं नौकरी शुरू करा أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سلوى سارے پڑھو نا اونچی آواز الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات و سلام علی حسن معصوم مسموم ادرن مسموم نو ادن جن ایک وار نہیں کئی وار جد ورثہ ملیا بسم اللہ کرائے تولے ہوں امیر امام کے سلام ہے والا حسین المظلوم المقتول مجروح لیا سلطان نلاو شکین کدائی تم وزد آئینو میں بس جی میں پہلے وزد آمین سارے آپ کوئی نہ دعائیں دے تیرے اکبر دے لکھا شہر و نگر آبادوں میں تیرے قاسم جوانی مانے چان علی اصغر سیرے پاوے میں آدھا پیا ہیک بیوا مادی آس دتارا تیل تھا زین تو سیری انالے تشبیر دے آنے ہائے مکہ تلویچیں اتھی اے حسان دا چان بسم اللہ کرام جہن دی آکھ وسے دعا اللہ بھامی یہ جوان سیرے پاوے لے بسم اللہ کرام دا پیاں ہیک بیوا مادی آس دا تارا تیل تھا زین تون سیریاں نالے تشبیر دیانے مقتل وچ تھی اے حسان دا چن پا مال ادبیاں نسی لاش لبیریا پھول چن جائے دے وچ بان دکھیا دا لالے تے شبیر دی گود چ لگدائے جیویں عمر ہوئے سے ایک ساتھ
کے ونجا کیونکہ میرے باغ مالک دے سیریاں دے جوان دی دعا دی مجلے سے مائی تو کو ایک مظلوم میں کربلا دے اون سیریاں دے ذکر سلاما جدی رات کو جنج چڑی دیئے آبادی ہو گئی میں صدقے ونجا نامی دی رات ہر کہیں کون مولا مظلوم میں کربلا نے فرمایا جو کل تساں جنگ دے بجنے کل تساں بجنے انشاءاللہ دے عرض کیتا آقا میں کوئی جہاد دی اجازت مل سی یا کوئی نہ پاک بچڑے دا چہرہ چوم کے فرمانے نا میرا لال تو تے میرے حسن بھرا دی نشانی ہے بسم اللہ کرا جڑے بندے محنت سن کے رون والے وے تے دعا ہی کا منگ دے وے میرے مالک دا بچڑا سہرا پاوے موجودہ ذات پاک مامیاں دے گھر کو وسدا دیکھے اے شہزادہ مونجا تھی کہ الگ ونج بیٹھن انہاں کوئی خیال آئے جو بابے میرے بازو نال ہک تعویذ اویزہ کیتا انہاں میں کو فرمایا میرے لال جدہ مونجا ہوئے جدہ دشمنان خدا پاک چاچے کو کربلا اچ بیڑ ونجن اون علیہ تعویذ لہا کے پڑھسیں اندی عبارت پڑھسیں تیری مشکل حل ہو ویسی تیرے مونجا لائے ویسن تعویذ کھولیس اتھا ہیں جتا میرے کریم کربلا بیٹھے ہیں آکے تعویذ پیش کی تس ایویں تعویذ پاک ہاتھی جراکے جناب عباس دے پاسے دیکھ کے آدن قاسم موت دی سفارش گھین رہی ہے بسم اللہ کران جلے محنت سن کے رمانہ لئے وے ڈٹھا دیکھو اجا ماں پیو دی جھولی ایک بچہ آندھے انہاں دی خواہش ہوندی ہے جوانی چڑسی تے سہرہ پیسی ایویں پاک مولا امیر حسن دی خواہش ہے پہلی پہلی عبارت لکھی ہوئی ہے میرے پتر کو میدان دی اجازتی ضرور دے میں جیرے میرے مالک دے سیریاں لے دے مسائب سنانے بیٹھے وے اتھائی رو کے آدن تونے جو بنا میں لازے دا بن رہی بنا میں ضرور بنا بسم اللہ کران تونے جو لازے دا بنا میں میرے یتیم کو سیرہ ضرور پامے اس ویلے پاک شہزادے دا حد پکڑے نے خیمے چگھن آئین فرمینن دائیمہ جلدی کروائیں کہ بن رہ دی ماں کو سرہا میں صدقے تھیوان پاک بی بی آئین عدب دا سر جھکا کے کھڑیں جی بادشاہ کیمیں سدے وے ان جلے لفظان دی ذاکری سندے وے دیکھ کے فرمینن ہر ماں دی خیش ہوندیے پتر جوانی چرسی تے سہر پیسی پتران دیا پوشاکاں بڑھے دیاں فرمیدن اے نساتاں کوئی قاسم دی پرنیوی دی پوشاک بڑھائی ہے یا کوئی نا دیرا غادی کھانا لے ہو میری سین مٹی تے بے کے رو کے فرمیدن بادشاہ کوئی ڈکھاں فرصت دیتی ہے ادھرا دویلا تو سا بھینڈ بھرا رنے بابا بسم اللہ کرا دعا مگایا اللہ ہمیں اللہ منتقیم آوے میرے مالک دے گھر خوشیاں ہوئے ادھرا دویلے سنوے بھین بھرا رون دیا ہویا پاک نانے دا شہر چھوڑے ساکو کوئی ڈکھاں فرصت دیتی ہے جو اسا یتیم دا سیرہ بنا ہوا اس ویلے فرمینن میں دی آدھی بھائیوال بھین کو سلو بی بی قریب ہے نا دن جی آدھن جلدی کر میرا تبرکات اللہ صندوق کھلا جنہ او قریب ہے اندے چو جناب حسن دا لباد شہزادے کو پوائے قربان ونیا بزرگ زاکر پڑھ دے ہونے انجلہ 11 سال بعد بھین بھرا بھرا دے کپڑے لٹھے نوالے راج رونے پاک بھرا پاک بھتریجے دے تن دے ہوتے بھرا ہونے جنہ کپڑے لٹھے نے راج رونے دوئے بھین بھرا میر انیس آدن اٹھا پین کر سبز امامہ جو گل بدن وہ آدن دوکھا ہوا کہ فردوس سے آگئے حسن بسم اللہ کراؤں لے بہن رنے جنہ پاک بھرا دی نشانی کو ڈٹھنے پاک بھرا دی لباس جلدی نال جناب عباس کو سڑھنے فرمینن جلدی کر انہ کو آخ چاہ جو بندری پاک دی تیاری کراؤں انہوں تو سہی پاک بندری دی تیاری کراؤں میں سوچا ہی ہے جو میرے مالک دے سیریاں لے بچڑے دی آج دعا ہے چلو تو کو سیریاں لے مالک دے ہک بچڑے دا ذکر سنا ہوں چاہاں میں صدقے تھیوان کتنا سڑائنے دائی سین کو فرمینن میری آدھی بھائیوال بھین کو آکھوئی نا دی تیاری کرامن تیاری تھی دی پہیے میرے پاک مرشد جملے فرمینن جو ہکو جیدیاں بنری دیاں ہکو جیدیاں سینگیاں کو سڑائنے فرمینن گھن ونجوے مہندی اللہ تھال تُسا مہندی بناو
بس کوئی قیامت دی رات ترکے اون ویلے جلے وکھرا تھال چا کے گئی ہیں نا اون ویلے رونیاں آئی ہیں نا دین علی دی پاک بچری اے دسا پانی ہے جو جہند لال اسا مہندی بنا ہوا واہ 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 صدقے ونجا دعا منگ دے وے جہندی ہاں جاوے اج پانی ہے جو جہند لال اسا مہندی بنا ہوا بی بی فرمایا اچھا میں کو دے ہوئے تھال مہندی آلا میرے پاک مرشد لکھ دین وکھرے خیمے دی پاک سین ونج بیٹھے اتھائی میں لوں ہاں دکھیں دے لے کے ولا بھتری جے دی لادے دی مہندی دے لے کے آدھین اکھیں لکھیاں کو لکھیاں نال بہن امیدہ ہوئی بسم اللہ کران تو ساں وسنا شروع کرو میرے یتیم بھتری جے دی مہندی بن ویسی بس اکھیں وس پیاں مہندی تیار تھی گئی ٹرین پاک بیبیاں چاہ کے پاک بندری کو مہندی لاون قیامت دا منظر آ جنہ مہندی علی تھال سامنے آئے نا ایویں کہیں ملے پاک بندری اپنے ہتھاں دے دے دین کہیں ملے انہیں دے دین جتا مقصد دی بھائیوال کریم کربلا دی پاک بھیڑ کھلے آئے رو کے آدھیں پھپی اما میں کو ڈسا میرا کیڑا قصور ہے جو میں لادے دی مہندی لاون واہ بھائی واہ واہ صدقے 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 بسم اللہ کرام میرا کیڑا قصور ہے جو میں لادے دی مہندی لاواں اتھا جناب عالی حسین پاک دیکھ کے فرمیندن اصل تے کو مہندیاں تیرا پاک امام زمانہ آ کے لوے سی جدائیں پاک گھر وچ سورج تلو خوشیاں دا ہو سی فرمیندن ہن مہندی لا چا فرمیندن اے سوہاگ دی نہیں سوگ دی سمجھ کے لا میں صدقے ونجا اے سوگ دی سمجھ کے لا پاک بنری کو مہندی لگ گئی اتھائی میں کوئی ایک شیر میرے رنیز دا یاد آگئے میرے بابا ہی بہن پڑھ دیا نہیں کوئی چاچے الطاف ہی بڑا سجائے پاک میں بتے دین اسے بندگی دم حشر تک شادی حسن کی ٹھنی رہی وہ آدین بنے بنی پہ جو آ بنی نہ بنا رہا نہ بنی رہی میں صدقے تھی ماں مہندی دے لفظ جو ان معصوم رو کر کہتی تھی کہ بنے کو مہندی لگا ہوں میں وہ بنا تو نقش بقا ہوا جو بنی تھی وہ بنی رہی آج ہی بیٹھن انتظاری شہنشاہ آ پا کے ملے سن مہندی لگن لگ گئی انہوں پاک بنرے کو ماں سجھایا اتھا گھنن جتھا مولا عباس کھڑے ہیں فرمیدن او پاک بنرہ تیار تھی گئن اے بزرگان دے جملے ان کہیں کہیں ملے شہزادے دا چہرہ چمکے دن میرے لال خیال کریں ساورے گھر ونج کے رویں نہیں بچلا رومن اچھے شگون نہیں ہوں دے اتا بنری پاک تیار پاک بن رہا تیار دیرہ غازی خان علیہ لفظ بڑے اوکھے آگئے اتا ہن رکس دی دا وقت آگئے اور میں صدقے ونیا مولا کریم کربلا اتھا گئے جتا پاک تھی بیٹھے آنے ایویں دوئے آدھ پاک سر تے رکھ کے ایو کجا دے کھڑے نراض نہ ہوئے آج مدینہ ہوئے آتے کو ایویں نٹو رہا فرمے دیکھنے مانگ دعا جو اللہ بھاوے تیرا منتقیم ہونے آوے میں صدقے ونیا بنری تیار ہو گئی بنرہ رکستی دا وقت آگئے دیکھو کتھائی کوئی بنرہ تیار تھیوے کوئی سلامی دے عوض ونج کے کچھ لین دے کوئی کچھ آن دین دے کوئی پیسے لکھیں دے حسب توفیق جی میں ہون دے اوکھی حالتے باب ذلفائے سنگی کلم دے شیرین وادی انیان حسن دا جو پاک لال بعد باب دے یارہ سالہ بعد بنرہ بنائے دیکھا کربلائی سلامی کیلی ملی آجن بنت علی سلامی دے عوض ردا دیتی بسم اللہ کران جگہ اگر کوئی محنت سنہ نہ لئی بیتا بنت علی سلامی دے عوض ردا دیتی اوپر دین بنری مار لیتا آتے امڑی دعا لیتی آج یہ قاسم شل لکھے نامے تھی میں بنری مار لیتا آتے امڑی دعا لیتی قاسم دی امڑی بنری دی مہندی لہا لیتی ہائے ہائے جو تھوڑی دیر نہ محلت قضا لیتی اوپر دین آئی اندھاری ظلم دی خاکاں روا گئی خیمے مسافران دے قضا پھیرا پا گئی صدقے ونیا اتھا
تیار تھیو لگن بنرا تے بنری فرمیندے جلدی کرو شہزادے علی اصغر دی اما کو آدن جو وان کے ساری بیبیاں کو اکٹھا کرو انہاں کو کانڈھا لے او ساڈا جو بنرا ہی تیار ہے بنری وی تیار ہے اے پرانے ذاکرن دے جملے جدا اے لفظ آکھے نا جو جیویں جو دئی سین کھڑے ہیں نا آ کے مولا کریم کربلا دے قدماں تے دوہاں تے رکھن لگے نا دن توڑی کنیز مایا اے حق میدا ہے تاریخ ملے بزرگ پڑھدے ہیں جو کئی چھ مہینے دی ویل کو ہاں نہ لائے کوئی چاہ کے ٹریے کوئی اپنے دعاؤں نو محمد بی بی نہ رلا کے ٹریے ایک بی بی ہے کیڑی بی بی جڑی توارے مہمان آ تھین لاہور دی ملکہ اے بی بی کتے منہ جا کیتن کوفے دے پاسے رو کے آ دی تونے کوئی تا ولو آ اج مامے دا بچڑا سیرے ودا پے بسم اللہ کرا کوئی تا ولو ہا اج مامے دا بچڑا سیرے ودا پے دے میں صدقے تھیواں ہر بی بی اکٹھی تھئی اتھاں ویلا گری جان لگین مختصر کریں گا کافی لمبا مضمون ہے تو ماتم ہی ہے دعا ہی ہے اوکھی حالت میدان دی تیاری واسطے پاک شہزادہ جلے دی ظلمان دے چڑھے نا اتھا آکھنے جتا پاک چاچا بیٹھا ہنے رو کے دن چاچا جان میں ایک وار میدان دی اجازت دے ہو اولے میرے کریم کربلا مولا اٹھیں میرے پاک مجھے دل آدن رو کے آدن قاسم آدن جی آدن شریفان کو پتران دے ٹور ونجن تو زیادہ دھیان دے گھر دی آبادی دے بڑا فکر ہو بسم اللہ کرا آدن تین میدان ونجنے میری پاک دھی دے گھر آباد ہو ونجنے ادب دے لفظاں تو گزردہ پیاں شہزادہ روندو آیا واپس ولن پاک امڑی دی نگاہ پئی ہے رو کے ادی میرے لال تو بات جیندہ وال لے اے دیکھنا نصرت امام زمانہ دی انہاں بیویاں کیویں کربلا اج کیتی ہے اسا کیا کیتا یار ایک مالک دی پابندی وی اسا نہیں کر سکے حکم دے اوتے نصرت دیکھ انہاں بیویاں دی تو بات جیندہ وال لے اس ویلے رو کے ادی اماں چاچا میدان نہیں منن لیندا تو خیام نے آورنے دی میں کو دسا جو یتیم کیڑے ونجے اولے بی بی رو کہہ دے جڑن دی پاک گھر جائیں ہاں میں کوئی نہ خالی کرے ہی نہیں بلایا اجے جول میں تیرے نال آپ سفارش بن کے تے کو پاک چاچے تو اجازت گھنا دے ماں او میں صدقے ونجا ادب سکھاون والا پاک گھرانا جیویں جو پاک بھر جائی کو آندا ڈٹھنے اٹھے نہ دین آباد جلدی کر کرسی منگا میری موسنا آندی پئی بسم اللہ کرا اے ساری او پاک امڑی اے جائے میرے پاک بھرا دے جنازے چوں میں نے بہن دے رلے پھول چھکائے ہیں فرمیندن میری پاک اما دے بہن ایتا پاک بی بی سامنے آ کھڑے نا ہاتھ جوڑ کے آدھے تواری ماں تا پاک سین ہی نا میں تو تواری دردی نو کر ہاں اتنی رو کے آدھے کھڑے نہیں او حسن دی ماں ہے تو میری ماں ہے اتھا میدان دی اجازت فرمیدن میں پتر دی اجازت گھن رہیاں جی میں لگ دفعہ کھائیں دیکھو نا کتنے ادب سکھا منا لے پاک گھرانا فرمیدن کھڑے نا او میرے پاک حسن بھرا دی اممہ ان تو سن سادی ماہ میں صدقے بنیا اتھا میدان دی اجازت ملیے بس کوئی قیامت دا منظر ہا مرد سلامت علی دبیر آدھے جو جیندے دروازے تے گئے نا بنرا جو میں کوئی اجازت ہوئے تو میں ودا کرنا آیا آدن سکت مک گئے ہی کانڈ کر کے آدھے ہیں تیرا صدمہ کوئی اصلا برداشت کر سکتی ہے صدقے تیمہ ای بن رہے دا کوئی صدمہ برداشت تھی من دے قابل تنا میدان دو شہزادہ ٹورن بابی انہی پڑھ دے انہیں منقول ہے ای طرح کتاباں دے وچالے آدھین تیا جنگ دو تیار جنا حسن زلالے آدھین گیا کیویں ماں کمر بدھائی تے کھڑی پیچ سنبھالے بنری نے آ رکاب نبی کھول کے والے ویٹ ساری اہل بیت دے پٹنے تھے جاری ویندی نٹھی بی بیاں جا بنرے دی سواری بابی صدقے بنیا جی جی میں لگ دفعہ بسم اللہ کراں وچ ساری اہل بیت دے پٹنے تھے جاری ویندی ڈٹھی بیبیاں جبن رے دی سواری میں صدقے بنیا اے پہلا ودا کر کے گئے انشاءاللہ دے دو ودے ہی لے خیام دے وچوں
پہلے ودا کر کے گئے بہت سونی جنگ کیتی نے کربلا دے میدان وچ وعدہ کدی ہویا تے پرسوں پہلے تے مولا دا اللہ بھاوے گھر واس پوے اے صافے اللہ میرے مالک دے گھروں اللہ بھاوے اک جھمکن تو پہلے اٹھے بہت سونی جنگ کیتی نے ارزق دے سات پتراں دے مارن دے بعد لشکر ڈر گئے ہن کوئی نیڑے نہیں آندا اتھے ایک کمینہ پتراں دی موت دا چندا تھیا ہویا ہاتھ وچ گرد پھویندا ہویا اے اتھا مولا کریم کربلا ترائے دفعہ دیکھے جناب عباس دے پاسے آدن اے تے میرا دس شیر اے بسم اللہ کرن جڑی میں نہ سن دے وے کیسر تے میں پڑھدا کو نہ کھڑا اے میرا دس شیر اے اے او کمینہ آندا پے جڑا ساری زندگی باب علی نہ لڑن تو سکھدا رہے عباس تو ڈسی کو جنگ دے فن شہزادے پاک دے سامنے در خیمے دے گیڑ نال جناب عباس کھڑن اے میرے بابے دے جملے ہیں ایتھا شہزادے پاک ای کو آندا دٹھے ای کمینے دے کیا کہ شہزادہ جڑی میری تلوار ہے بڑے بڑے درختاں دے منڈ کٹ دے دیے اے قوم اشقیا میرے انتظار ہی کھڑی ہے جو حملہ کیویں کرے سی اون شہزادہ دے بکواس بند کر جڑے ویلے دی اساں ہاشمیاں تلوار چاہیے اللہ جبریل کو روکے میدان وچ آمین بسم اللہ کرن جڑے معرفت والے بندے بیٹھے ہوئے تھے فرمیندن تیرے انتظار ہی قوم اشقیا کھڑی ہے میرے انتظار ہی خود اللہ بیٹھے ہے جو میں حسن دلال دا حملہ دیکھاں میں سب کے ونجا اتھا اے حالت اتھا ایک پاک شہزادے کیڑی گال آکھیے دیکھ کے اگن تک تے جنگ دے فن دا نہیں پتہ تیرے تے گھوڑے دا تنگ ٹھلے میرے پاک مرشد دے لفظیں ایک کمینہ بھول کے میں تنگ تو دیکھن لگے ایویں جناب عباس شیراں دی کار اٹھن دیکھ اذن شاباش میرا لال جنا دشمن زیر ہوئے وہ زبر نہیں تھی ونڈی بسم اللہ کرام قابو تھی میں فرمیندن شہزادہ ایتھائی کو زبر نہ ہون دے میں ای ملون دے سر تے ایو جیاں وار نعرہ تکبیر بلند کر کے پڑھے شہزادے تاریخ دی زمین تے ایویں ڈٹھے جویں کوئی پہاڑ دی چٹان ڈھاوے اون لے شہزادے قوم اشقیا تے ڈٹھے تے دیکھ کے ہک گال کھڑیا دن یاد رکھے جڑا ارزق دے ملون کو ٹکڑیاں تقسیم چ کرے او کو کاسے مار ہے واہ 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 بسم اللہ کرام بسم اللہ کرام میری مجبوری ہے میں ترتیب نال تو مجلس سناواں لگ گیاں جی میں تاریخ ملدی ہے اتھا مولا کریم کربلا دی حالت کیڑی جناب عباس اخوا پٹھا بن رہے دی پاک ماں دو تساں جتنی دیر ارزق ملون نال جنگ کرے سر مسلط نہیں چاونا جو یتیم دے حق کی اللہ بیوا ماں دیاں دعائیں خالی نہیں ایک دفعہ دعا مانگ تیرا پاک شہزادہ واپس وال آوے ای جنگ کرن دے بعد اتے خطبہ دتا نے میر انیس خطبے کو ایک شعر دی شکل وچ لکھے او ان لوگ ایو کچھ کھڑے ہن حیا کرو سید نے جو کیو تقصیر تو کہہ دو کلے فرمیندے جوڑا حکماں میں جو کوئی تیر تو کہہ دو شہزادہ فرمیندے چھینی ہو کسی شخص کی جاگیر تو کہہ دو ادن امت پہ کبھی کھینچیو شمشیر تو کہہ دو دیکھ کے فرمیندے تم لوگوں نے کس روز نہیں جبر کیا ہے اس صابر و شاکر نے صدا صبر کیا کل پاک نانے دا وطن چھڑائے وے چپ رہ گئے میں سناواں جو ارزق تے ارزق دے پتراں دے مارن دے بعد لشکر ڈر گئے ہنس کوئی نزدیک نہیں آندا بکیر ابن حمران دے سامنے خیمہ نصب ہا اے جڑا جے جناب امیر مسلم پاک کو کوفے شہید کیتا ہا ایندا سر قلم کر کے میرے پاک مرشد لکھ دین جو گھوڑے دی واگ چاہیے دروازہ خیام تے اے نادن اما جان بس کر دعا دی یتیم دا سلام ہوگی بسم اللہ کراں بی بی آ ڈٹھا ایتھا پاک بن رے کو دعائیں ملیاں بس آخری دفعہ کچھ زخم ہیں پاک جسم میں اطہر تے چاچے الطاف دے جملہ پہ پڑھدا بزرگ ہی میں پڑھ دے آئیں جائے ملے آئیں نہ چھیکڑی ویدہ کر کے ٹرن لگیں جو دائی سین حقل ماری ہے ایک دفعہ اونا تو علی پاک بن ری زمین تے جھن پہن واپس ولن لیکن حالت کیڑی ہے آدھی چاچے جایا تو سنجو میدان ٹورے ویندے وے اپنی سوہاگ دی کوئی نشانی میں کو ڈیتی ونجو صدقے ونجا کیڑی نشانی دیتی نے مرزا دبیری میں لکھ دے ودن آستین نالو ہی ٹکڑا جدا کی تہنے پر میں دیکھنے نے ایک ہی نوانج ملی یا نشانی بھی صدقے ونجا میدان ہی دوجی دفعہ آئین
اوکھی حالت اے تسا شیر جوان اے میر نی سادن حالت کیڑی اے تھا 9 لاکھ آ کے کٹھے حملہ کیتا اے ان سارے جنگ دے اصول بھلا کے ان دے حملے کرن دی دیر یعنی سادے کئی سیرے دی پاک لڑی کتھائی ہائی او میں صدقے ونجا جڑا میرے پاک مالک سیریاں والے دے بچے سنن آیا بیٹھے کئی سیرے دی لڑی کتھائی ہائی ایتھائی میں کو میر انیس دا ایہ جملہ میں تو سنا ما جا او دن جو کئی کو سر مرس اے دا نفیس ہا دا 11 سال جے کو ماں ہتھا نال کھانے کھوائے ہیں اوہ لے ہی پاک امڑی کو حقل ماری نے کیڑی گالا کھیس رو کے آدھے بیٹھے نما جا یتیم لے گئی بسم اللہ کران تر پاک یتیم بچڑا لے گئے او ماتمیو سڑا دماغ ویس لیکن مظلوم میں کربلا ٹپے دی گیڑ نال کھڑے آئے بہو جلدی نال یتیم بھتری دے دی لاش تو پہنچے نا حالت کیڑی آئی مولا مظلوم میں کربلا دے آدیاں تائیں مقدر ایڈے آئے جو کئی گھوڑے سجے بھاج گئے آئے کئی کھپے واہ واہ بسم اللہ کران دعا مگائی نا دا منتقیم آوے اوکھی حالات کہیں شہر بزرگی کلم چاہیے بیوہ ماں دی آس تارا اوکھی حالت ماں دروازے تے کھڑیے رو دی کھڑیے جنا گھوڑے بھجدے رٹنے زادی بیٹھیے ماں تیری دی قسمت وچ تے تقدیر ایویں آئی لکھ دیا میں کو چھوٹے سن ہائے وقت پیا میں اول گدی واہ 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 بسم اللہ کراں دعا منگائے اللہ باویں انہاں دا منتقم ہونے آوے میرے مالک ایو بچڑا سر پاوے جندی آئی دعا ہے او کی حالت مظلوم کربلا میدانی چین ایک از دی کمینا جڑا جناب قاسم پاک دے سر کو تکلیف دے ون دی کوشش جی جا او مات میں اجا کچھ گھوڑے ترائے گئے ان مظلوم کربلا اون دے قریب ہیں آدر کمینا ہٹوا تے کوئی بیوارے سمجھے اج میں دا وارث آ گیا او خیالا تے اللہ دا کھڑے ہیں کمینیاں گھوڑیاں دی واگا چے کہے ولے بادشاہ سجے دے واہ واہ بسم اللہ کرا دعا مانگ جو منتقی مانگنے او میں صدقے ونجا او خیالا ایتھا مولا مظلوم میں کربلا تلوار چاہیے پر میں جن سارے اٹ منجو تساں بے وارث سمجھے میں پاک بن رہے دوارے سا گیا کہیں ویلے کہیں پاک پھلی جو آدھا دیے جیو میرا مظلوم چاچا کہیں ویلے کہیں پھلی جو آدھا وے جیو میرا پاک کریم چاچا اجا پاک لائی دے پھل ودے چنگے آئے نکالے نکابلا جوان زہر ہوئے آدھن اکبر دا بابا میں کوئی جادت رے میں تیرے نالی و یتیم بن رہا چوینا امت میں ہو کہیں ویلے کوئی لڑی چاوے نا کہیں ویلے کوئی لڑی چاوے نا جنہ لاؤ شوی گئی ہے کال نقابل جوان ونیا لگے کریم کربلا آدن میں کونڈ سا جو تکانے کلمر کے ادلا ویر گلا میرے دے میں حسن بگیا چھوڑایا آدن میرے یتیم ترا دی راوے کیوے کربلا سیر پایا بسم اللہ کرام اتنے آلاد ہن بادشاہ 14 سالاں دے جوان دی گنڑی چاہیے او میں صدقے ونجا میدان دے اندر ہن خیمہ دے پاسے گھنا ہے نا او کی حالت جناب دئی سن اطلاع کی دی قاسم دی پاک مدر قاسم کوئی نہیں ٹریا شامیاں دی بکواس ہے بی بی ا دی کیویں ادن سامنے دیکھ مظلوم میں کربلا خالی ولے آندن او ولے تڑپے دی امام زمانہ دے نہیں میں پاک یتیم دی گنڑی گھنا آیا او کی حالت پاک بن رہے دی لاش آگ رکھائی نے کہیں ولے شراب کاسے نماز سجوں ولدی ہے کہیں ولے کھبے پھول دے آکے بوسا دینے کریم کربلا دل کے بیٹھی کریں دیئے رو کے آدھیے بیٹھی برگ گلے دیا چہرے دے دے موہ پتر دا چم دی حامی میں کنے لب دے رو
आखरी जुमला पढ़दा पिया दुआया जो जना कोई ताजा बनरा टोर वने लाश ते पाक बनरी को गहना वे ना मिंबर गवाया पियाला ते पाक बनरी को आके मस्तूर सारा दिते आज जुमला मुकदरा ली बनरी तेरे पाक बनरे दी लाश आ गई है ओकी आला तैयार रब दरवाजा मेरे मुर्शदा दिन जो बनरी दी मेहंदी लाई मेहंदी आई बनरी दी चूड़िया त्रोड़िया मेहंदी आई न बनरी दे सरे खा को वेया ए रस्म रब दिया वनिया और दादा कर दिया है उस लटर पिए आदि सारिया पिचाट वन्यो मैं साबिर पियू दी धिया सदके सदके कोशिश कर आदि मैं साबिर पियू दी धिया ए रस्म मैं आप दा करे सा पहला भुकरे तचा के पाग सारी चरण आए ने बीबिया दिए अखी तुझा आज पो मैं यतीम दी मेहंदी लावा ओ मातमिया